دوبارہ میرے نال چوکھا دہی ہو گیا۔ وہ کیسے؟ یو نو پی ٹی آئی دے جلسے ہوندے سن نا، اوتھے میں جا کے تے پبلک دے آن چ پہلے سٹیج تے چڑھ کے تے نغمہ سرائی کڈا سا۔ ٹھیک ہے۔ وہ مینوں لنگر پانی وی دیندے سن نال کوئی 1000-1500 کچھ عمران خان صاحب دے جوانے جڑے ہوندے سن انہاں تو پیسے وار وار کے مینوں دیندے سن۔ بٹ وچ گیپ آ گیا نا 2-3 دن دا۔ ہاں وہ سامبا جی چولمی جائد کی نون لیگ دا جلسہ ہو رہا ہے، تم وہاں آ جاؤ۔ میں کہا گڈ۔ کہندے نے میں تمہیں 2500 روپیز دوں گا۔ ٹھیک ہے۔ اوتھے جا کے میں سٹیج تک لو کے 87.5 گھنٹے گایا۔ 87.5 گھنٹے؟ ہاں۔ تے کوئی آیا ہی نہیں، تے نہ وہ بندہ آیا جس نال میری ڈیل ہوئی سی۔ ہاں وہ پھر مینوں ہن راج ملیا۔ میں کہا تم نے مجھے دھوکہ دیا ہے 2500 روپے کا، تم مجھے کہہ کے جلسے پہ آئے نہیں۔ کہنا کون سے جلسے کی بات کر رہے ہو؟ میں کہا کل جو وہاں پہ۔ اس نے نا موبائل نکالا، کہندا یہ دیکھو کل کا جلسہ، یہاں پر تو دنیا ہی دنیا ہے۔ تے میں ان کر کے غور نے ویکھیا تے اودے وچ میں ہے ہی نہیں۔ میں کہ نہیں آئی ایم سوری اباؤٹ دیٹ، میں ہی غلط ہاں۔ وہ 7776 روپے کا بل ہے بجلی کا۔